اب میں بلا تاخیر دعوت خطاب دیتا ہوں واعظی شری بیاں واعظی خوش الحال خطیب ہر دل عزیز جندرابکا کے عوام کے دلوں کی دھڑکن حضرت مولانا قاری انعام اللہ عثمانی صاحب حافظہ اللہ تعالیٰ کو کہ وہ آئیں آپ کے سامنے خطاب فرمائیں۔ حضرت مولانا قاری انعام اللہ عثمانی صاحب حافظہ اللہ تعالیٰ۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمدللہ الذي لم يزل عالما قديرا حيا قيوما سميعا بصيرا اللهم صل على محمد وعلى آل محمد صلی اللہ علیہ وسلم كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد صلی اللہ علیہ وسلم كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أرسله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وإذا الموءودة سئلت بأي ذنب قتلت آمنت بالله صدق الله العظيم بیٹیاں رب دیاں رحمتاں ہوندیاں آکھے نبی ربانا دو بیٹیاں جس دے گھر دے اندر اس نے ہے جنت جانا بیٹی جس گھر پیدا ہووے مومن خوشیاں کر دے بیٹی چاون سینے لاول شکر ادا نے کر دے تے ٹرن پھیرن دے جد قابل ہووے ماں انگلی نال لگاوے ویڑے اندر چلنا سکھاوے مٹھڑے گیت پہ گاوے تے بابل آوے سینے لاوے صدقے باری جاوے باغت لی جاوے سیر کراوے کھلونے لے کے آوے
تے نازاں نخریاں نال ہے پالی بڑے نے لاڈ کرائے بابل دے گھر جوانی آئی لے گئے یار پرائے نازاں نخریاں نال ہے پالی بڑے نے لاڈ کرائے بابل دے گھر جوانی آئی لے گئے یار پرائے اج رخصت ہوون لگی بیٹی ہنجو سب دیاں آیاں اوے جنہ بھی لاڈ لڈا لو لوکو دیاں دن پر آیاں اج رخصت ہوون لگی بیٹی ہنجو سب دیاں آیاں اوے جنہ بھی لاڈ لڈا لو لوکو دیاں دن پر آیاں تے ماپے رخصت کر کے مڑ دے تے پردے ٹھنڈیاں ہائیں شالا بیٹیاں سخی وسیں اے ہو کرن دعائیں ہر قسم دی حمد و ثنا کبریائی بڑھائی وحدائی یکتائی اللہ رب العالمین دی بابرکت ذات واسطے خاص انگنت لا تعداد درود و سلام سید کونین امام الحرمین امامنا فی الدنیا و امامنا فی الآخرہ و امامنا فی الجنہ آمینہ دلال پیکر حسن و جمال صاحب شرف و کمال جگہ دے پیر بدر منیر رب دے حبیب خاتم النبیین جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم تے ہون میرے دوستو بھائیو بزرگو پردے دے اندر بیٹھ کے سننے والی عزت دے لائق احترام دے لائق اسلامی روحانی پردہ نشین میری ماؤں اور بہنوں میرے ذمے عنوان لگایا گیا ہے بیٹی دے آنسو اللہ تعالیٰ دا عرش ہلا دیندے نے توجہ کرنا غور کرنا پہلی بات سمجھ لو تیاں اللہ تعالیٰ دی رحمت ہندیاں نے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا جڑا بندہ تیرے بیٹیاں دی پرورش کرے گا اور جدو جوان ہو گئیاں انہاں نو اچھے رشتے تلاش کرے کا رخصت کرے گا قیامت والے دن اللہ تعالیٰ اس بندے نو محمد رسول اللہ دا گوان نصیب فرمان گے صحابہ نے عرض کی تھی محبوب جی جد کل 2 بیٹیاں ہوں محبوب نے فرمایا ہاں 2 بیٹیاں دی جو پرورش کرے گا پھر جدو انہاں دی تعلیم دا لباس دا کھانے دا خیال رکھے گا جدو تیاں جوان ہو گئیاں اچھے گھر میں رشتہ تلاش کر کے اچھے گھر میں توڑ دے گا قیامت والے دن انج ہوئے گا جویاں میریاں 2 انگلاں نے ایویں میرے نال ہوئے گا ایک صحابی عرض کرتا ہے محبوب جی اگر ایک بیٹی ہوئے تے پھر آپ نے فرمایا ایک بیٹی والے نے بھی اللہ تعالیٰ قیامت والے دن میرا گوانڈی بنا دین گے بشرط ہے کہ بیٹی نے صحیح سلوک کرنے والا ہوئے بیٹی دا خیال کرنے والا ہوئے بیٹی دی تربیت تعلیم معیار اور کردار دا خیال کرنے والا ہوئے توجہ کرنا غور کرنا بیٹیاں بریاں چیزاں نہیں اگر بیٹیاں نحوست ہوندیاں اللہ تعالیٰ حضرت شعیب علیہ السلام دے گھر اندر کدے بھی تیاں عطا نہ کردا اگر بیٹیاں بریاں چیزاں ہوندیاں اللہ تعالیٰ حضرت موسیٰ علیہ السلام دے گھر اندر کدے بھی بہن عطا نہ کردا اگر بیٹیاں بریاں چیزاں ہوندیاں ایک عورت دعا کر عمران دی بیوی اللہ میں اولاد عطا کر میں تیرے گھر بیت المقدس دا نوکر بنا دیاں گی اللہ تعالیٰ نے بیت المقدس کی نوکری واسطے تھی عطا فرمائی جدا نام سیدہ مریم اگر بیٹیاں بریاں چیزاں ہوندیاں بیت المقدس کی نوکری واسطے اللہ کدے بھی مریم پیدا نہ کردا اگر بیٹیاں بریاں چیزاں ہوندیاں حضرت یعقوب علیہ السلام دے گھر اندر کدے بھی بیٹی پیدا نہ ہوندی اگر بیٹیاں بریاں چیزاں ہوندیاں محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے گھر اندر سیدہ زینب رضی اللہ تعالیٰ عنہ کدے بھی پیدا نہ ہوندیاں اگر بیٹیاں بریاں چیزاں ہوندیاں آپ دے گھر اندر سیدہ رقیہ سیدہ ام کلثوم سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالیٰ عنہ کدے بھی پیدا نہ ہوندیاں اگر تیاں نحوست ہوندیاں ابو بکر صدیق دے گھر اندر
سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ کدے بھی پیدا نہ ہوندیاں اگر بیٹیاں نحوست والیاں ہوندیاں حضرت عمر دے گھر اندر سیدہ حفصہ رضی اللہ تعالی عنہ کدے بھی پیدا نہ ہوندیاں اگر بیٹیاں بریاں چیزاں ہوندیاں حضرت سیدنا علی دے گھر اندر سیدہ زینب بنت علی رضی اللہ تعالی عنہ کدے بھی پیدا نہ ہوندیاں اگر بیٹیاں بریاں چیزاں ہوندیاں ابو سفیان دے گھر اندر سیدہ ام حبیبہ رضی اللہ تعالی عنہ کدے بھی پیدا نہ ہوندیاں اگر تیاں بریاں ہوندیاں حسن دے گھر اندر پیدا نہ ہوندیاں حسین دے گھر اندر پیدا نہ ہوندیاں اللہ نے بیٹیاں اتنیاں عظیم ہستیاں دے گھراں دے اندر پیدا فرما کے دسے ہے بیٹیاں اللہ دی رحمت ہوندیاں نے جڑا بیٹی دا خیال کرے گا تعلیم تربیت اور معیار اور کردار دا خیال کرے گا قیامت والا دن ہوئے گا اللہ عرش دا سایہ بھی نصیب فرمائے گا اللہ جنت دا داخلہ بھی عطا فرمائے گا دعا کرو اللہ بیٹیاں دا خیال رکھنے والا بنائے میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے آؤ امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے دیوانے پروانے توجہ کرنا مالک کائنات نے قرآن مجید اندر اعلان فرمایا اللہ فرماتے نے وَإِذَا بُشِّرَ أَحَدُهُمْ بِالْأُنْثَى ظل وجهه مسودا وهو كظيم يتوارى من القوم من سوء ما بشر به أيمسكه على هون أم يدسه في التراب ألا ساء ما يحكمون میرے محبوب پیغمبر علیہ السلام نے اللہ تعالیٰ فرماتے ہیں اے میرے پیغمبر جدوں بھی کسی کافر دے گھر اندر بیٹی پیدا ہوندی اینو دسیا جاندا مبارک ہوئے تیرے گھر اندر تھی پیدا ہوئی ہے یہ بندہ پریشان ہو جاندا ذل وجهه مسودا ایدا چہرہ سیاہ ہو جاندا انتہائی زیادہ غمزدہ ہو جاندا سوچن لگ جاندا یا توارا من القوم من سوء ما بشر به ایمسکه علی ام یدسوہ فی التراب سوچن لگ جاندا میں اپنی تھی کو کیویں جان چھڑاواں بعض لوگ انج کردے سن جدوں تھی پیدا ہونی انہاں نے بیٹی دا چہرہ تکنا اپنی تھی دا گلا اپنے ہتھاں دے نال ہی دبا دینا بعض لوگ انج کردے سن جدوں تھی ترن پھرن دے قابل ہو جانا دور جنگل بیابان دے اندر لے جا کے چھڑ دینا جتھے واپسی دے راستے دا پتہ نہ چلے بعض لوگ انج کردے سن تیاں نو سبز جبے پہنا دینے جنگل اندر ایک چوپڑی بنا دینی بکریاں دا ایڑ لے کے دے دینا آکھنا جنگل اندر بکریاں چران دی رہے اگر کوئی پوچھے کدی بیٹی ہیں ساڈا تعارف نہ کرائیں ساڈے خاندان تے بارے اندر نہ دسی اگر دسیں گی تینوں قتل کر دیتا جائے گا بعض لوگ انج کردے سن یا تبارا من القوم من سوء ما بشر به میں اپنی قوم تو کیویں اپنا منہ بچاواں میں اپنی قوم اندر کیویں عزتدار بنا میں اپنی قوم اندر کیویں خاندانی بنا سوچ دیاں آندا فی تراب مٹی دا گڑا کھودنا وا گڑا کھود کے اپنی تھی نو اس گڑے اندر سٹ دینا وا گڑے اندر سٹ کے او دے اوپر مٹی پا دینا وا اللہ فرماندے نے الا ساء ما یحکمون اللہ فرماندے نے سوچ سوچ کے بندہ فیصلہ چنگا کرتا ہے جدو بندہ سوچن لگ جائے کوئی بندہ غلط گل کر دے بھی نا اسی آخنا یار 2 منٹ سوچتے لیندا جے تو سوچدا تے فیصلہ صحیح کر لیندا اللہ فرماندے نے کافر سوچ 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 کے بھی غلط فیصلہ کرتے سن کہ بیٹی نو مٹی جناب زندہ درگور کر کے تے مٹی پا دئیے الا ساء ما یحکمون سوچ سوچ کے بھی فیصلہ کیتا تو کنا غلط فیصلہ کیتا میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے آ امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے دیوانے پروانے توجہ کرنا نبی پاک صلی اللہ علیہ وسلم تے انج تیاں نال پیار کر دے سن میرے پیغمبر انج بیٹیاں نال پیار کر دے سن امام کائنات صلی اللہ علیہ وسلم مدینہ منورہ دے اندر نے نبی پاک صلی اللہ علیہ وسلم نو پتہ چلے آوے مکے والے بہت بڑا لشکر لے کے مدینے والا آ رہے نے اے میرے پیارے صحابہ کی
کیتا جاوے صحابہ عرض کرتے نے سونے بدر والے راستے سے چلنے امام کائنات نے بھی فیصلہ کیتا بدر دے مقام تے چلنے آقا فرماتے نے میرے صحابہ جمع ہو جاؤ کافراں دے نال میدان جہاد اندر نکلنے کافراں دا مقابلہ کرنا وے صحابہ تیار ہو رہے نے انہاں صحابہ دے اندر حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہ بھی آ گئے عرض کرتے نے سونے میرا بھی دل کردا وے میں بھی تواڈے نال میدان جہاد اندر جاواں آقا فرماتے نے میرے عثمان تو میدان جہاد اندر نہیں جائے گا عثمان میری بیٹی سیدہ رقیہ بڑی بیمار ہے عثمان میری تھی بیمار ہے عثمان تیری بیوی بیمار ہے عثمان سیدہ رقیہ دا خیال کرنا اللہ تعالیٰ تینوں میدان جہاد دا ثواب بھی عطا فرمائے گا اور تینوں مال غنیمت وچوں حصہ بھی دیتا جائے گا حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ مدینے ٹھہر گئے میرے محبوب پیغمبر چل پہنے صحابہ کرام نہیں چل پہنے ادھر کافران دا 1000 دا لشکر ادھر میرے مصطفیٰ دے کول 313 صحابی نے تے منافقہ نے مدینے اندر کہہ دیتا آج دے بعد مکے دیاں جیلہ ہون گیاں محمد نو قیدی کیتا جائے گا آج دے بعد مکے دے بازاراں دے اندر محمد رسول اللہ نو کسیٹیا جائے گا نعوذ باللہ معاذ اللہ استغفر اللہ ایک ہوئی گل سیدہ رقیہ دے کنا تے پہنچیے سیدہ رقیہ فرما دیا نے اے پیارے عثمان ہے جی رقیہ کی حکم ہے عثمان جلدی جا بدر والے راستے تے میرے بابا محمد دی خبر لے کے آ حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہ گئے نے شام تک بدر والے راستے تے انتظار کر دے رہے مگر کوئی خبر نہیں پہنچی سیدنا عثمان واپس آئے نے آپ فرماتے نے رقیہ اجے تک تے کوئی خبر نہیں آ رہی سیدہ رقیہ اور پریشان ہو گئیاں تیاں والے ہو جاندے ہو نا تیاں تے ماپیا دے اکندر خیر ہی منگ دیاں نے تیاں تے ماپیا دے اکندر دعا مائی کر دیاں رہ دیاں نے سیدہ رقیہ آسمان میں نگاہاں اٹھائیاں آکھیا کہنا دے ربا میرے بابا محمد دی خیر ہوئے میرے ابا جان تے کوئی دکھ نہ آوے میرے بابا تے کوئی پریشانیاں نہ آوے اللہ سونیا میرے بابا دی حفاظت فرما سیدہ رقیہ دعا کر دیاں اللہ تعالیٰ نو پیاریاں ہو گئیاں سیدہ رقیہ وفات پا گئیاں نے ادھر میرے پیغمبر اللہ نے فتح عطا فرمائیے 70 کافرانو جہنم واصل کر دیتا 70 کافرانو قیدی بنا لے آوے امام کائنات فرماتے نے میرے صحابہ جلدی مدینے خبر پہنچا دے وہ اللہ نے محمد نو فتح عطا فرما دیتی ہے جدو مدینے اندر خبر پہنچیے مدینے دے مرد بھی باہر آ گئے مدینے دیاں عورتاں بھی باہر آ گئیاں میرے محبوب پیغمبر جدو مدینہ منورہ دے قریب پہنچتے ہیں لوگ کہی جا رہے نے سونے مبارک ہوئے محبوبہ مبارک ہوئے اللہ نے تو فتح عطا فرمائیے اللہ نے تو کامیابیاں عطا فرمائیاں نے نبی پاک کتے سجے تک دینے کتے کھبے تک دینے میرے مصطفیٰ نو سیدہ رقیہ نظر نہیں آ رہی ہیں میرے پیغمبر نو سیدنا عثمان نظر نہیں آ رہے آقا فرماتے ہیں اسامہ بن زید جی سونے کی آڈر ہے فرمایا جلدی جا آج سارے آ گئے نے میری بیٹی رقیہ نہیں آئی میرا عثمان نہیں آیا جلدی جا میری تی رقیہ دی خبر لے کے آ حضرت اسامہ بن زید گئے تھوڑی دیر دے بعد واپس آئے نے اسامہ بن زید دی اکھاں برس رہیاں نے آقا فرماتے ہیں اسامہ کی خبر لے کے آئے عرض کرتے ہیں سونے سیدہ رقیہ تے اللہ نو پیاریاں ہو گئیاں نے سیدہ رقیہ تے وفات پا گئیاں نے میرے پیغمبر دی اکھاں برس گئیاں اوے تیاں والے ہو جان دے ہو نا ماپیاں کولو تیاں دے دکھ نہیں ویکھے جاندے تیاں دیاں پریشانیاں نہیں ویکھیاں جاندیاں نبی پاک زارو کتاب ہی جا رہے نے آقا فرماتے نے نی رقیہ اپنے بابا دیاں
فرمان دا انتظار تے کر لیندی نہیں رکیا اج ویکھدی تے صحیح اللہ نے تیرے باپ نو کیویں کامیاب کیتا ہے اللہ نے تیرے بابا نو کیویں فتح عطا فرمائی ہے نہیں میری بیٹی رکیا اپنے بابا دا انتظار تے کر لیندی آقا فرماندے نے میرے صحابہ آؤ نا میری دھی دی قبر تے چلیے انج میرے نبی نے نہیں آکھیا کوئی گل نہیں یہ رکیا وفات پا گئی ہے تے ٹھیک ہی ہویا ہے او کیڑا پتر سی او تے دھی سی نا آقا فرماندے نے میرے صحابہ آؤ میری دھی دی قبر تے چلیے اج میرے پیغمبر چلدے آؤ جدو جنت البقیع دی اندر آئے سیدہ رکیہ دی قبر تے نظر پئی میرے پیغمبر دے صبر دے بندھن ہی ٹوٹ گئے امام کہنا ہزاروں کتار رول لگ گئے میرے پیغمبر دی اکھیں جانسو جاری نے داڑھی مبارک دے اندر قطرے زمین تے گر گئے نے پھر نبی پاک نے حضرت عثمان دے کندھے تے ہاتھ رکھے آقا فرماندے نے عثمان صبر کر عثمان صبر کر عثمان عرض کرتے نے سونیا پہلے مدینے دے بازار اندر نکلدا سا لوگ آکھدے سن اے او خوش نصیب ہے جدے گھر اندر جگاں دے پیر دی بیٹی ہے اے عثمان نبی پاک دا داماد ہے نبی پاک دے سورے نے سونے آج جو رشتے ہی ٹوٹ گئے آج جو تعلق ہی ختم ہو گئے آج سارے مان ہی ٹوٹ گئے امام کینان فرماندے نے عثمان حوصلہ کر اوے نوجوانو میں جڑی بات سمجھانا چاہنا میرے پیغمبر تے دھیاں نال انج پیار کر دے سن میرے پیغمبر تے دھیاں نال انج محبت کر دے سن امام کائنات صلی اللہ علیہ وسلم مدینہ منورہ دے اندر مسجد نبوی اندر تشریف فرمانے ایتھے میں دعا کراں گا کائنات دے ربا اج جتنے میرے دوست احباب تشریف فرمانے سب نو بیت اللہ دی زیارت بھی نصیب فرما مدینہ منورہ دی زیارت بھی نصیب فرما یا اللہ تیرے دین دے خادم نوکر غلام علماء نال محبت کرنے والے دین نال محبت کرنے والے قرآن و حدیث نال محبت کرنے والے اللہ جمانی دے مان تے انسان ہوندے ناتے بڑے گناہ بڑیاں غلطیاں بڑیاں خطاواں ہو گئیاں مالکہ لوکی تے نہیں جان دے تو تے ہر گناہ نو جاننے اللہ سڑے گناہاں نو معاف کر دے اللہ سڑیاں غلطیاں نو معاف کر دے اللہ سڑیاں خطاواں نو معاف کر دے مالکہ معاف کر کے سانو مکہ مکرمہ دا دیدار بھی نصیب فرما مدینہ منورہ دا دیدار بھی نصیب فرما مولا کرم کما بیت اللہ و خاتم مدینہ پھرا مولا کرم کما بیت اللہ و خاتم مدینہ پھرا مول لگنا نہیں تیرا مول لگنا نہیں تیرا کم بن جانا میرا مینو زمزم پلا مول لگنا نہیں تیرا کم بن جانا میرا مینو زمزم پلا بن احرام میں حرم نو جاواں بیت اللہ دے چکر لاواں بن احرام میں حرم نو جاواں بیت اللہ دے چکر لاواں کراں رج کے طواف کراں رج کے طواف پڑھا کعبے دا غلاف مینوں معافی عطا کراں رج کے طواف پڑھا کعبے دا غلاف مینوں معافی عطا مول لگنا نہیں تیرا مول لگنا نہیں تیرا کم بن جانا میرا مینوں زمزم پلا اچھی کہہ دے سبحان اللہ محمد رسول اللہ پھر میں ویکھا شہر مدینہ جس وچ لیٹیا نبی نگینا پھر میں ویکھا شہر مدینہ جس وچ لیٹیا نبی نگینا میرے لکھاں سلام میرے لکھاں سلام میرے آقا دے نام نہیں کوئی جدی شان دا
میرے لکھاں سلام، میرے لکھاں سلام میرے آقا دے نام، نہیں کوئی جی دی شان دا مل لگنا نہیں تیرا، مل لگنا نہیں تیرا، کم بن جانا میرا، مینوں زمزم پلاؤ۔ اللہ تو انہوں سارے انہوں زمزم پلائے، اللہ مکے بلا کے پلائے، اللہ مدینے بلا کے پلائے۔ اچھی کہو آمین۔ تواڈے لئی تے میں دعا کر رہا ہوں، تواڈے لئی میں تو فیروز پور بٹوان نالے گڈی چلائی سپیڈ نالے اوتھے پہنچے ہاں، پیتا اوتھے پانی بھی نہیں، تو اوتھے بیان کر کے تو نہ بڑا کیا کھانے دا، میں کہا نہیں کھانا جندرا کیوں کھانا ہے، تے پہلے تقریر کر کے پھر کھانا ہے، پہلے تقریر کر کے۔ وہ آپا جٹ بندے آنے نا بھوکھا بٹیرا بہت لڑدا ہے، آج تے وہی حال ہے، لیکن اللہ دا فضل ہے، تواڈے پائیاں دی دعا ہے تے تسی نوجوان جدراکے دے تواڈی محبت نو سلام ہے، اتنی دیر تسی انتظار کیتا ہے، اللہ تواڈیاں محبتاں قبول فرمائے۔ میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے آؤ، امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے آؤ، دیوانے پروانے توجہ کرنا۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے مسجد نبی اندر میرے پیغمبر دے کول ایک آنے والا آیا صحابی رسول، نبی پاک صلی اللہ علیہ وسلم دے کول بیٹھ گیا، نبی پاک نے گلا کرن لگ گیا، اے دا بیٹا اپنے باپ نو تلاش کر دیاں مسجد نبی دے سامنے آ گیا وے، تے پتر دی نظر اپنے بابا تے پہ گئیاں، پتر دوڑ پیا صحابی دے وال، نبی پاک صلی اللہ علیہ وسلم دے صحابی نے اینج کر کے رحمت والے بادو پھیرائے نے، اپنے پتر نو جلدی دنا چکیا، سینے لگا لیا، نالے پتر دے متھے تے بوسا کیتا، نالے پتر دے ہاتھ چومے، نالے اپنے بیٹے نو اپنی گود اندر بٹھا لیا۔ اس صحابی دی تھی بھی اپنے باپ نو تلاش کر رہی ہے، اپنے باپ نو تلاش کر رہی ہے، تلاش کردیاں مسجد نبی دے سامنے آ گئی، تھی دیاں نظرہ بھی دے باپ تے پہ گئیاں، بیٹی دوڑ پہ اپنے بابا دے وال، باپ خوش نہیں ہویا، باپ راضی نہیں ہویا، باپ نے ہاتھ نہیں پھیلائے، جدو تھی قریب آ گئی ہے، صحابی نے بازو تو پکڑیا، بیٹی نو انج زمین تے بٹھا دیتا، میرے مصطفیٰ سارا مندر بیخ رہنے، امام کائنات فرما دینے ہوئے میرے صحابی، فما عدلتا بینہما، فما عدلتا بینہما، اوے میرے صحابی تو چنگا نہیں کیتا، اوے میرے صحابی تو انصاف نہیں کیتا، اوے میرے صحابی تو فیصلہ نہیں کیتا۔ پتر آئے، پتر نو کٹ کے سینے بھی لائے، پتر دے متھے بوسا بھی کیتے، پتر دے ہاتھ بھی چمدا رہے ہیں، پتر نال محبتاں بھی کرتا رہے ہیں۔ جدو تی دوڑ کے آئی ہے، تیری تی تیرے وال حسرت دیاں نگاہاں نال ویکھ رہی ہے، تی دی خواہشی میرا بابا مینوں گود اندر بٹھائے گا، میرا بابا میرے متھے تے بوسا کرے گا، میرا بابا مینوں سینے لگائے گا۔ اوے میرے صحابی تو تینوں زمین تے بٹھا دیتے، پتر نو گود وچ بٹھا دیتے، فما عدلتا بینہما، اوے میرے یار تو چنگا نہیں کیتا، اوے میرے یار تو انصاف نہیں کیتا۔ اوے جندرا کے دیو نوجوانو، اس صحابی نو تینوں چڑکے آتے نہیں ہیں، گالاں تے نہیں کڈیاں، برا بھلا تے نہیں آکھیا، پر وہ کیڈا بدبخت میاں والی دا نوجوان جنہیں بیٹی دے سینے دے اندر جدو تی پیدا ہوئی، پھر تی کار اندر آئی، یہ دے کار اندر رب دی رحمت آئی ہے، انہیں پسٹل لوڑ کیتے اپنی ننی کلی 6-7 دنہ دی بچی دے سینے اندر ایک فیر مارے ہے، ایدہ غصہ ٹھنڈا نہیں ہویا، دوسرا فیر مارے ہے، تیسرا فیر مارے ہے، چوتھا فیر مارے ہے، 5 فیر اپنی ننی کلی دے سینے اندر مارے نے۔ بیٹی دنیا تو رخصت ہو گئی، بس اکھاں دے وچ آنسو جاری ہو گئے، آخری ہوئے گی کائنات دے ربا پوچھنا میرے بابا دے کولو، وَإِذَا الْمَوْعُودَةُ سُئِلَتْ بِأَيِّ ذَنبٍ قُتِلَتْ، میرے باپ نو پوچھنا میرا گناہ کی سی، میری غلطی کی سی، میں اپنے بابا نو ستایا تے نہیں سی، میں اپنے بابا نو پریشان تے نہیں سی کیتا، میں اپنے بابا نو دکھی تے نہیں سی کیتا۔ اللہ میرے خط تو بنائے سن، اللہ میرے پیر تو بنائے سن، اللہ میرا چہرہ تو بنایا سی، اللہ مینوں تی تو بنایا سی، اللہ تیرے اختیار اندر سی،
کہنا دے ربا پوچھنا میرے بابا دے کولو آخر مینوں قتل کیوں کیتا گیا، قیامت والا دن ہوئے گا، اس بد بخت دا گریبان ہوئے گا، اے دی تی دا ہاتھ ہوئے گا، آکھے گی یا اللہ وَإِذَا الْمَوْءُودَةُ سُئِلَتْ بِأَيِّ ذَنبٍ قُتِلَتْ، اللہ پوچھ میرے باپ کو مینوں قتل کیوں کیتا۔ اے نوجوانو کیڈا بد بخت ہو جوان جنہیں تی دے سینے اندر فہد مارے نے، آخر بیٹی اے دائی خون سی، اے دے جگر دا ٹکڑا سی، مگر اس بد بخت نو رہت نہیں آیا۔ صحابی نے بیٹی نو برا پلاتے نہیں آکھیا، بس زمین تے بٹھایا ہے۔ آقا فرماتے نے فما عدلتا بینہما، اے سونیا تو عدل نہیں کیتا، انصاف نہیں کیتا، تو چنگا نہیں کیتا۔ تیاں والے ہو جان دے ہونا جدو سی تیاں نو رخصت کرنے ہاں، دلہن بنا کے ٹورنے ہاں، سامان بھی دینے ہاں، 10-12 لاکھ دا 15 لاکھ دا سامان بھی دینے ہاں، اپنی تی دے ساتھ شفقت والا ہاتھ بھی رکھنے ہاں، تی نال خوشیاں بھی منانے ہاں۔ جدو بیٹی جان لگ دی اگلے کار اندر پھر باپ دیاں بھی اکھا بھرت جاندیاں نے، ماں بھی رون لگ جاندی ہے، پائی جوان بھی رون لگ جاندے نے، بہنا بھی رون لگ جاندیاں نے۔ رونا اس وجہ تو آندے اللہ اسی تے اپنے کار اندر بیٹی نو کدے دبکا بھی نہیں سی ماریا، بیٹی نو کدے تماچا بھی نہیں سی ماریا، بیٹی نو کدے غصہ بھی نہیں سی کیتا۔ اسی تے اپنی تی دے نخرے اٹھان دے رہے، ابا جی میں نہیں کھانا، میں تے فلاں چیز کھانی ہے، ابا جی میں جدے کپڑے خریدنے نے، ابا جی میں جدہ جوتا خریدنے ہے، ابا جی میں فلاں یونیورسٹی اندر پڑھنے ہے۔ باپ تے نخرے اٹھان دا رہا، کدے دبکا نہیں ماریا، کدے غصہ نہیں کیتا۔ آج تی اگلے کار اندر جان لگی ہے، پتہ نہیں اگلے کار اندر رہنا بھی نصیب ہونے کہ نہیں ہونا، پتہ نہیں اگلے کار اندر سکھ بھی نصیب ہونے نے کہ کوئی نہ، پتہ نہیں دبکے بھی برداشت کر سکے گی کہ نہیں۔ پر تیاں بھی بڑیاں لاجواب دیاں نے، کدے ماپیاں دا شکوہ نہیں کر دیاں، کدے ماپیاں دے سامنے رون دیاں نہیں نے۔ پاویں تی دکھی ہوئے اپنے گھر اندر رو رہی ہوئے، باپ فون کرے نہیں میری تی تیرا کی حال ہے، اپنے گھر وچ سکھی تے ہے نا، تی آنسو پوچھ کے آندی جی ابا جی میں اپنے گھر وچ بڑی خوش ہاں، میں اپنے گھر وچ بڑی راضی ہاں، اپنے دکھ نہیں دستی، میرا باپ پریشان نہ ہو جاوے، میرا باپ دکھی نہ ہو جاوے، جی ابا جی میں خوش ہاں، جی ابا جی میں راضی ہاں۔ اوے بزرگوں خدا دا واسطہ دے انہاں تیاں تے ظلم نہ کریا کرو، تہاڈی عزت دی خاطر نکمے بندیاں نال ساری زندگی گزار دیندیاں نے، تہاڈی پگ دی خاطر نشیاں نال ساری زندگی گزار دیندیاں نے، تہاڈی غیرت دی خاطر شرابیاں نال ساری زندگی گزار دیندیاں نے۔ اوے نوجوان پائیو اپنی بہناں دی عزت کریا کرو، اے تہاڈی عزت دی خاطر انکار نہیں کردیاں، تہاڈی عزت دی خاطر بیکار بے بس بندے دے گل او دے گھر اندر بھی زندگی گزار لیندیاں نے۔ اگر میں رس کے جاواں گی میرے بھائی پریشان ہو جائیں گے، اگر میں رس کے جاواں گی میرا باپ پریشان ہو جائے گا، میری بڑھڑی ماں دکھی ہو جائے گی۔ چل دکھیاں یا سکھیاں اسے گھر اندر ہی ٹھیک ہاں، عید آوے اپنی تیاں نو یاد رکھے آجے، اپنی تیاں دے گھر جایا جے، عید والے دن بھی تیاں بار بار دروازے ول تک دیاں نے، شاید اج میرا ابو آ جائے، شاید اج میری امی آ جائے، شاید اج میرا بھائی آ جائے۔ آج عید والا دن نے سارے گھراندری دیاں دیتیاں جا رہی نے، اگر باپ نہ جائے بھائی نہ جائے تی سجدے اندر بھی روندی رہ جاندی ہے، مالکا میں جس باپ دی غیرت دی خاطر ساری زندگی تباہ کر دیتی، آج عید والے دن او میرا باپ بھی میرے گھر نہیں آیا، او میرا بھائی بھی میرے گھر نہیں آیا۔ اوے نوجوانوں تیاں تے ماپیاں دے رائی تک دیاں رہی دیاں نے، تیاں پردیس ٹر جان، ماپیاں دے علاقے جو کوئی بندہ آ جائے تیاں پہلے کھانا نہیں پوچھ دیاں، تیاں پہلے پانی نہیں پوچھ دیاں، تیاں کئی دیاں نے آنے والے آ پلا دسنا میرے بابا دا کی حال ہے، میری امی جان دا کی حال ہے، میرے بھائیاں دا کی حال ہے۔ اوے بہناں دا خیال کریا کرو جوانوں، انہاں بہناں دے چہریاں تے تماچے نہ ماریا کر، انہاں بہناں نو غصہ نہ کریا کر، بیلیاں نو بڑے بڑے گفٹ لیا کے دینے
کدے پھلاں دا گلدستہ اپنی بہن نو بھی لیا کے دے، جدو BA پاس کرے MA پاس کرے، جدو کامیابی تیرے مقدر تیرے قدم چومے، ادو کامیابی اندر اپنی بہن نو بھی یاد رکھیا کر، لے بہن میں تیرے واسطے پھلاں دا گلدستہ لے کے آیا، میں کالج پڑھدا سا، میرے کپڑے تو استری کر دی سے، میں صبح جانا ہوندا میرا ناشتہ تو بنا دی سے، میں اٹھنا ہوندا میری جتی نو پالش تو کر دی سے، نہیں میری بہن آج میں BA پاس ہو گیا، MA پاس ہو گیا، MA کر لیا ہے، آج میں پرتھی ہو گیا، میری بہن جدو میں لیٹ آندا سا، میں کالجو لیٹ آنا، تیری جان سوڑی تے ٹنگی رہی دی، کدو میرا ویر آئے گا، کدو میرا پائی آئے گا، میں کارا کے کتابیں جو سٹ دینی ہاں، تو چوک چوک کے انہوں نے اچھی طرح سنبھال کے رکھنا، میں سون لگنا، میری بہن نے جگہ دینا، ویرا پہلے کھانا کھا لا، سارا دن بھوکا رہے ہیں، پہلے کھانا کھا لا، ہوئے نوجوانوں خدا دا واسطہ جے جڑیاں تو اڈی جتی پالش کر دیاں جوان ہویاں نے، انہاں بہناں دی بے قدری نہ کرے آجے، انہاں دی غیرت تے شک نہ کرے آجے، انہاں دی عزت تے شک نہ کرے آجے، بیلیاں نو گفٹ لیا کے دن دے ہو، آج سوٹ فلاں بیلی واسطے، جوتا فلاں بیلی واسطے، کدی اپنی بہن واسطے بھی ایک سوٹ لے کے آ جا، کدی اپنی جناب بہن واسطے بھی جوتا خرید کے لے آ، کدی اپنی بہن واسطے بھی پھلاں دا گلدستہ لے آ، لوکاں نال بڑیاں ہس ہس گلا کرنا ہے، بہناں نو کوریاں پانا ہے، نا اپنی بہناں نال بھی ہس کے گلا کریا کر، اپنی بہناں نو بھی تھوڑا جیا ٹائم دیتا کر، انہاں دا بڑا دل کردا ہے ساڈے ویرے ساڈے نال کھیڈن، ساڈے ویرے ساڈے کول بیٹھن، ساڈے ویرے ساڈے دکھ سنن، بہناں دے دکھ سنے گا، بہن بھی راضی ہوئے گی، سونا رب بھی راضی ہوئے گا۔ اللہ اکبر، پانی پو بہنا انہی دیر تک بڑا انہاں دا خیال ہوندہ ہے جنہی دیر تک شادی نہیں ہوندی اپنی، جدو اپنی شادی ہو جائے نا روزانہ پھر بندے نو پرتھی کر دے، ذہن سازی کر دے، آج تیری بہن انج کیتے، آج تیری ماں نے انج کیتے، آج تیرے باپ نے انج آکھی، وہ 30 سال تک تیرے گھر وچ کوئی سازش نہیں چلی، بس ایک عورت دے آن دی دیر سی تے ساری تیرے دشمن ہو گئے، سارے تیرے مخالف ہو گئے، تینوں 30 سالیں تے اپنی بہن چ عیب نظر نہیں آیا، تیری دلہن تیرے گھر وچ آئیے تے تیری بہن اندر تینوں عیب نظر آن لگ گئے، 30 سالاں اندر تے تینوں تیری ماں اندر کوئی کمی نظر نہیں آئی، ایک غیر عورت تیرے گھر اندر تیری دلہن بن کے آئی، او دی محبت دینا گرفتار ہو گئے ہیں کہ اپنی ماں دی محبت نو بھول گئے ہیں۔ بیوی دی عزت احترام قدر ضروری ہے، ٹھیک ہے، مقام ہے، مرتبہ ہے، بیوی دنیا وما فیہا تو بہتر ہے، مگر بیوی دا حق ہے بہتر بن کے رہے، وہ اپنے خامد نو او دیاں بہناں دے خلاف نہ تیار کرے، او دی ماں دے خلاف تیار نہ کرے، او دے باپ دے خلاف تیار نہ کرے۔ اللہ دی رحمت ہوندیاں نے، اللہ دی رحمت ہوندیاں نے، تیاں تے پرانیاں ہوندیاں نے، تیاں تے پرانیاں ہوندیاں نے، ماں نال وفاواں کر دیاں نے، بابا لئی دعاواں کر دیاں نے، ماں نال وفاواں کر دیاں نے، بابا لئی دعاواں کر دیاں نے، ماں باپ دی ہمت ہوندیاں نے، ماں باپ دی ہمت ہوندیاں نے، تیاں تے پرانیاں ہوندیاں نے، تیاں تے پرانیاں ہوندیاں نے، نا شکوہ کریں تقدیراں دا، اوے بڑا مانی نانو
ویراں دا نا شکوہ کرن تقدیراں دا اوے بڑا مانی نانو ویراں دا اوے بڑا مانی نانو ویراں دا ویراں دی غیرت ہوندیاں نے ویراں دی غیرت ہوندیاں نے تیاں تے پراڑیاں ہوندیاں نے جد ڈولی بے ٹر جاندیاں نے ویڑا سنجا کر جاندیاں جد ڈولی بے ٹر جاندیاں نے ویڑا سنجا کر جاندیاں نے ویڑا سنجا کر جاندیاں نے ویڑے دی رونق ہوندیاں نے ویڑے دی رونق ہوندیاں نے تیاں تے پرانیاں ہوندیاں نے اللہ دی رحمت ہوندیاں نے تیاں تے پرانیاں نبی پاک صلی اللہ علیہ وسلم حجرہ پاک اندر نے مدینے دے بازار اندر یہودیاں دی لڑکی نو یہودی گھنڈے تنگ کر رہے نے اگے اگے لڑکی دوڑ رہی ہے پیچھے پیچھے یہودی گھنڈے دوڑ رہے نے یہ دی عزت آبرو نو جناب خاک اندر ملان واسطے تھے بیٹی نے سوچے آج کون ہے مدینے اندر جو میری عزت دا رکھوالا ہے میری غیرت دا رکھوالا ہے اگرچہ یہودیاں دی تیسی مدینے دی بازار اندر نالے دوڑ دی جا رہی نالے بابا دے بلند اخدی واہ محمدہ اے محمد صلی اللہ علیہ وسلم اوے تیاں دیا رکھوالے اوے بیٹیاں دیا عزتانو بلند کرنے والے آج تیرے شہر مدینے اندر میں پریشان آج تیرے شہر مدینے اندر میں دکھیاں آج میری عزت نو پامال کرن لئی گنڈے پیچھے دوڑ رہنے محبوب دے کنہ اندر آواز پہنچی واہ محمدہ صلی اللہ علیہ وسلم پیغمبر انج دوڑے نبی پاک دی چادر زمین تے رگڑی جا رہی ہے آپ نے چادر دا پلو آپ دی کملی زمین تے رگڑی جا رہی ہے آپ نے چادر دا تہ بند ایک ہاتھ اندر پکڑے ہے تیز تیز دوڑ رہے نے جدر آواز آ رہی ہے واہ محمدہ محبوب گئے بیٹی دیا نظرہ مصطفیٰ دے پہیاں دوڑ کے نبی پاک دے قریب آئی میرے پیغمبر نے کملی اتاری ایسے تی دے سر تے رکھ دیتی گھنڈے پیچھے نس گئے صحابہ نے آکیا محبوب جی گنڈے بھی یہودی سن بیٹی بھی یہودیاں دی حقا فرمان دے ہوئے میرے صحابہ تی پاویں مسلمان دی ہوئے تی پاویں عیسائی دی ہوئے بیٹی پاویں کافر دی ہوئے بیٹی پاویں مسلمان دی ہوئے بیٹی پاویں سجن دی ہوئے بیٹی پاویں دشمن دی ہوئے تیاں دیاں عزتاں سانجیاں ہوندیاں نے اسلام تیاں دی عزت دا احترام دا درس دیندہ ہے اسلام بیٹیاں دی عزت آبرونو سنبھالن دا حکم دیندہ ہے محبوب نے فرمایا بیٹیاں دی عزت کرنے والا بیٹیاں دا خیال کرنے والا بیٹیاں دے ساتھ شفقت والا ہاتھ رکھنے والا قیامت والے دن میرا گوانڈی ہوئے گا اگر جنت میں جانے کا ارادہ ہے تمامی کا پہن لو گلے میں کرتا محمد کی غلامی کا صلی اللہ علیہ وسلم آخر دعا کر دیو بیمار علی فوشت گان لی الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین یہ انشاءاللہ پھر کس لئے پڑھا گے ہون گلا نہیں ساتھ دے رہا رمضان اندر انشاءاللہ آنا ہے بڑی مسجد اندر درس دینے واسطے پہلے ہفتے چھے اچھا جند راکے وچ دھما پیاں سونے اللہ دے قرآن دیاں جند راکے وچ دھما پیاں سونے اللہ دے قرآن دیاں نوجوانہ محفل لائیاں سونے نبی جی دے فرمان دیاں
اج سارا علاقہ آیا اے رحمت دا بادل چھایا اے اللہ نے کرم کمایا اے سانو مسلک سچا عطایا اے اج سارا علاقہ آیا اے رحمت دا بادل چھایا اے اللہ نے کرم کمایا اے سانو مسلک سچا عطایا اے اج گلاں ایتھے ہویاں نے اج گلاں ایتھے ہویاں نے سونے مکی مدنی دی شان دیاں جندرا کے وچ دھوماں پیاں سونے اللہ دے قرآن دیاں ایتے ساجد نے کیمرہ لایا اے سارے مجمع اتے چھایا اے ایتے ساجد نے کیمرہ لایا اے سارے مجمع اتے چھایا اے یوٹیوب تے ساجد اسلامک لکھو انہیں اپنا چینل بنایا اے اوتھے سارے عالم سنو گے اوتھے سارے عالم سنو گے کیا باتاں ساجد دے کام دیاں جندرا کے وچ دھوماں پیاں سونے اللہ دے قرآن دیاں نوجوانہ محفل لائیاں سونے نبی جی دے فرمان دیاں الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد ربنا اغفر لي ولوالدي وللمؤمنين يوم يقوم الحساب ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرین یا اللہ ساڑے صغیرہ کبیرہ گناہ معاف فرما یا اللہ ساڑے ظاہر باطن گناہ معاف فرما اللہ سونیا جنہ بھائیاں نے اج دے پروگرام دے تمام انتظام کیتا ہے سب دے کاروبار اندر مال و جان اندر رزق اندر خیر و برکت فرما الہ العالمین اسا ساریاں نو بیت اللہ دیاں زیارت نصیب فرما مدینہ منورہ دیاں زیارت نصیب فرما مولانا منیر صاحب مولانا یحییٰ صاحب مولانا محمد سرفراز صاحب دیگر معزز علماء کرام مولانا معاذ صاحب اللہ سونے تمام علماء کرام دے علم و عمر اندر عمل اندر برکت فرما قاری احمد صاحب دی آواز اندر انداز اندر مزید نکھار پیدا فرما یا اللہ جتنیاں بہناں اپنے کرم اندر جا چکیاں نے اولاد دے معاملے اندر پریشان نے اللہ انہاں بہناں دیاں گوداں ہریاں فرما یا اللہ جتنیاں بہناں اجے تک اپنے اپنے کرم اندر بیٹھیاں نے ماپیاں دے کراں دے اندر اللہ انہاں بہناں دے نصیب اچھے بنا الہ العالمین جتنے لوگ اپنی اولاد دے رشتیاں دے معاملات اندر پریشان نے اللہ آسانیاں پیدا فرما یا رب العالمین جو منگیا عطا فرما جو نہیں منگیا سڑے واسطے بہتر اللہ تو جاننے بن منگے عطا فرما یا اللہ پہ ساجد صاحب اللہ سونیا انہ دی زوجہ محترمہ دے درجات بلند فرما یا اللہ پہ ابو سفیان دی والدہ محترمہ نو شفاء کاملہ عاجلہ نصیب فرما محمد عارف صاحب ساؤنڈ والے اللہ اس میرے پائی دی محبت قبول فرما دنیا آخرت دی پلائی نصیب فرما یا اللہ جوانہ دے گناہ منو معاف فرما جوان تیرے دین دی خاطر تیرے قرآن دی خاطر جمع ہوئے نے اللہ انہا جوانہ دیاں جوانیاں اندر برکت فرما کمیاں کتاہیاں کمزوریاں انسان ہون دے ناتے بڑے بڑے گناہ ہو گئے بڑیاں بڑیاں غلطیاں ہو گئیاں جوانی دے مان تے بڑے بڑے گناہ کر بیٹھے ہیں مالکا تو تے ہر دے ہر گناہ نو جانے اللہ جتنی تیری ذات رحیم ہے اتنا ساڑھے تے رحم فرما یا اللہ جتنی تیری ذات کریم ہے اتنا ساڑھے تے کرم فرما یا اللہ جتنی تیری ذات غفور رحیم ہے اتنی مہربانیاں فرما وصلی اللہ تعالی علی خیر خلقہ محمد وعلی آلہ وصحبہ والی بیتہ وذریاتہ اجمعین.